ساڑھے واسطے آج نامی دی دی گئے صرف 3 منٹ رہ گئے جو سجدہ کرنا ہے دھی کما چاہتا قبلہ دامی دا دل میں میرا آقا حسین اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ دامی دا دل میں میرا آقا حسین لاشا جا جا کے تھک رہا جن میرے امام بہنہ دے بوفے دی احمد دے میرے امام سلام کی دے میری سید زینب دی آواز آدھی اما فیضا پتہ کر لہجہ دا نام محمد آلہ اور شریف و منبر دی قسم جناب فیضا لکھائنا تے ماتم کر کے آدھی زینب اجڑ گئی او آیا بیٹھے جے کو نانا مہر دے دینا اللہ وی عباد رمین او آیا بیٹھے جے کو نانا مہر دے دینا او شریف و میری سید زینب دی آواز آدھی حسین ویر پانی شریعت دا بچڑا ہے پہنا پیاما دا پردہ تا کوئی نہیں ہونا لانگا امام فرمین دل زینب بھائن میں زخمی ہوں میرے آبرو پھٹے ہوئے میرا لباس پھٹا ہوئے میرا سارا جسم زخمی ہے جملہ سننے لگا اسے میرا سارا جسم زخمی ہے امام فرمین دل زینب بھائن میں اندر آواں کوئی پردہ دار مار نہ بنجے اور شریف امام رو کہ آدھر زینب بھائن اگر کوئی نانا مریا وہ ضرور مار ویسی یہ میرے سینے دے سمجھ رہی ہے اس میرے پاس سے نہ لو آواز آدھیے بابا لانگا میں بھی تیسابے بدھیا حوالا دی لانگا میں بھی تیسابے بدھیا بس کی نہ ختم پہ کرنا امام گھوڑے دیوار دے ہاتھ پائے کہے ملے سجی اڑے دے کہے ملے کھبے اڑے دے رو کے آدھن اگے جو گھوڑے تے چڑھا کہیں پاسیوں اکبر آونجیا کہیں پاسیوں پاس آونجیا آج میں نو گھوڑے تے چڑھاوا نالا کوئی نہیں رب اکبر دی قسم 2 ہاتھ آئے آواز آنی چڑھا بیوہ بھر جائی چڑھاوا نائی رہی آواز آنی کون اوکھر ویلے ملتا لاوا نالا رب اکبر دی قسم اس میرے پاس نالو آواز آنی حسین سجان میرے وارث دی لاش کے تیر لگ دے رہے میرے بچڑے دی لاش کے گھوڑے بھج دے رہے آواز آدھی میں قاسم دی بار بھلاوی
شباب اوکھے قیمے چ خون دے رشتے بندے نو یاد آندے حسین دی ماں دریا دے پاسے دید پھری ہے غازی دے مخاطب ہو کے آدھے میرے